الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر آمنت بالله صدق الله العظيم قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين سب سے اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی خلق سے اولیاء سے رسول خلق سے اولیاء سے رسول سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی اپنے مولا کا پیارا
ہمارا نبی۔ کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے، کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے، پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی، پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی، سب سے اعلیٰ و اعلیٰ ہمارا نبی۔ نہایت ہی واجب الاحترام سامعین قدر، عزیز دوستو اور بزرگوں، اج دا اے عظمتاں تے برکتاں والا جمعۃ المبارک، جس دیاں اے نیک گھڑیاں سانو نصیب ہوئیاں نے، دعا ہے خالق کائنات انہاں گھڑیاں دے اندر جو میں بیان کراں تسی سنو، اللہ رب العزت مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور تہانوں تے مینوں سنا کے اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ جڑی آیت کریمہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے، خالق کائنات نے قرآن کریم دے اندر اعلان فرمایا، ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر، کہ نماز ہر برائی تو روک دی ہے۔ انسان جدوں اللہ دی بارگاہ دے اندر سچے دل دے نال جھک جاندا ہے، پھر خالق کائنات اس نو اتنا پاک تے صاف کر دیندا ہے کہ گناہ اور برائیاں تو دور ہو جاندا ہے، اور جڑے لوگ سچے دل دے نال اللہ دی بارگاہ دے اندر جھک جاندے نے، پھر اونا دی کیفیت ہوندی ہے کہ حالت نماز دے اندر اپنے رب دے نال اس طرح لو لگا لیندے نے کہ پھر دنیا دی خبر نہیں ہوندی، بلکہ اپنے رب دے نال تعلق اس طرح جڑ جاندا ہے کہ پھر پختہ یقین ہو جاندا ہے، اور رب دی بارگاہ دے اندر جدو انسان جھکدا ہے، اللہ رب العزت اپنے بندے نو اتنا مقام عطا کر دیندا ہے، اتنے درجے عطا کر دیندا ہے کہ انسان دنیا تے رہ کے تے جنت دے محل ویکھ لیندا ہے۔ اے اس انسان نو مقام ملدا ہے جڑا بندہ اس دی بارگاہ دے اندر صحیح طریقے دے نال جھک جاندا ہے، پھر خالق اپنے بندے نو اے مقام عطا کر دیندا ہے۔ اور جدو نماز دے اندر انسان کھڑا ہو کے تلاوت کردا ہے، اللہ رب العزت دے قرآن دی تلاوت کردا ہے، تے قرآن او مقدس کتاب ہے جس دے بارے خالق کائنات نے قرآن کریم دے اندر اعلان فرمایا، وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَانصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ، کہ جب قرآن پڑھا جاتا ہے پھر رحمتاں دا نزول ہوندا ہے، تے جدو انسان اللہ دی بارگاہ دے اندر نماز دی حالت دے اندر قرآن پڑھدا ہے، پھر اللہ اپنی رحمتاں دا نزول فرماندا ہے۔ اور قرآن ایسی مقدس کتاب ہے کہ اگر انسان ایک لفظ پڑھے تے 10 نیکیاں رب العالمین عطا کر دے، تے جدوں قرات کر دے، محدثین فرماندے نے کہ ہر لفظ دے بدلے، ہر حرف دے بدلے اللہ رب العزت نیکیاں عطا کر دے، اور جدوں انسان اللہ دی بارگاہ دے اندر کھڑے ہو کے قرآن دی تلاوت کر رہا ہوندا ہے، پھر رحمتاں دا نزول ہوندا ہے اور نیکیاں دے انبار لگ دے نے۔ الف لام میم 3 حروف نے قرآن دے، جڑا صرف انسان الف لام میم نو پڑھ دے اس نو 3 نیکیاں مل دیاں نے، لیکن شرط ہے
کہ قرآن بندہ پڑھے تے حضور علیہ الصلوۃ والسلام دی محبت دل دے اندر ہووے، محبت اور احترام دے نال پڑھے تے پھر اے شانہ اے مقام ملدا ہے۔ اگر حضور علیہ الصلوۃ والسلام دی محبت دل دے اندر ہے پھر خالق کائنات ایک ایک نیکی دے بدلے کئی کئی نیکیاں دے اجر عطا کر دیندا ہے، پھر انسان نو ایسا اجر ملدا ہے کہ دنیا تے رہ کے تے جنت دے مال دیکھ رہا ہوندا ہے۔ اور جدوں سچے دل دے نال اللہ رب العزت دی کلام دے نال محبت کردا ہے پھر خالی بسم اللہ دے نال بھی اگر انسان محبت کرے تے پھر خالق کائنات اے مقام عطا کر دیندا ہے کہ اللہ دے کامل ولی بشر حافی رحمت اللہ علیہ آپ ایک دن بازار دے اندر جا رہے نے، ایک کاغذ دا ٹکڑا سامنے نظر آیا، اس دے اتے صرف بسم اللہ الرحمن الرحیم لکھے ہوئے ہے۔ جدوں ٹکڑا ویکھیا اس نے اٹھایا، صاف کیتا، چوم کے تے خوشبو لا کے اونچی جگہ تے رکھیا، غیب چو آواز آئی بشر حافی تو میرے نانو خوشبو لائی ہے اور اونچا کیتا ہے، میں رب العالمین تینوں اتنا اونچا کر دیواں گا، اتنا خوشبودار کر دیواں گا کہ قیامت تک تیرا نام بھی روشن رہے گا۔ اور آج ممبر تے بیٹھ کے آپ دا نام، آپ دا ذکر اس واسطے ہو رہے ہے کہ جس نے رب دے نال محبت کیتی ہے پھر خالق اس دے نال محبت کر دے، اتنا مقام عطا کر دیندا ہے کہ اس دی دنیا اور آخرت روشن ہو جاندی ہے۔ اور نماز ایسا فریضہ ہے کہ اگر انسان صحیح طریقے دے نال نماز ادا کرے، میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ نماز جنت دی چابی ہے، جڑا انسان 5 ٹائم صحیح طریقے دے نال نماز ادا کر دے اللہ رب العزت اس نو اتنا مقام عطا کر دیندا ہے کہ بسم اللہ پڑھن والے بندے نو بھی یہی مقام عطا کر دے۔ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام سردیاں دے موسم دے اندر باہر آئے نے، صحابہ موجود نے، ایک درخت دی ٹہنی نو ہلایا ہے، جدوں پتے زمین تے گرے نے فرمایا صحابہ جس طرح درخت دے پتے زمین تے گر رہے نے، جڑا بندہ 5 ٹائم نماز ادا کر دے اللہ رب العزت اس دے گناہاں نو اس دے کولوں اسی طرح دور کر دیندا ہے، اس دے گناہ جڑ جاندے نے، او نیک تے پاک ہو جاندا ہے۔ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے صحابہ اگر کسے آدمی دے دروازے دے سامنے نہر ہووے اور 5 مرتبہ اس نہر دے اندر نہ آوے کیا اس دے جسم تے محل رہ سکدا ہے؟ صحابہ نے عرض کی تھی سونیا جڑا بندہ 5 ٹائم نہ آوے اس دے جسم تے محل نہیں رہ سکدا۔ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس طرح 5 ٹائم نہ آون والے دے جسم تے محل نہیں رہ سکدا اسی طرح جڑا بندہ 5 ٹائم نماز ادا کر دے اس دے جسم تے گناہ نہیں رہ سکدے، اس دی روح پاک ہو جاندی ہے، او گناہاں تو محفوظ ہو جاندا ہے۔ اور میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو اللہ رب العزت نے اپنے پیارے محبوب نو شانہ عطا کیتیاں نے۔ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ حضرت عیسیٰ علیہ السلام دے دور دے اندر عیسیٰ علیہ السلام ویکھیا کہ ایک پرندہ کدی مٹی دے اندر لبڑ جاندا ہے پھر پانی دے اندر جاندا ہے تے نہا کے صاف ہو جاندا ہے۔ اور عیسیٰ علیہ السلام نے اللہ دی بارگاہ دے اندر عرض کیتی ہے رب العالمین اس پرندے دی سمجھ نہیں آئی، پہلے مٹی دے اندر لبڑ جاندا ہے پھر صاف ہو جاندا ہے۔ رب فرمایا عیسیٰ میں اس دی مثال اپنے آخر الزمان نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم دی امتیاں نو عطا کیتی ہے، جدوں او گناہاں دے اندر لبڑے ہون گے پھر میری بارگاہ دے اندر جھک جان گے، میں رب انہاں دے گناہاں نو معاف کر دیواں گا، انہاں نو اس پرندے دے طرح صاف کر دیواں گا۔ اور محدثین نے ایک واقعہ لکھا ہے کہ ایک یہودی ایک جگہ تو گزریا تے ویکھیا ایک سامنے عالی شان محل ہے اور ایک حسین و جمیل عورت
اور ایک بوڑھا بزرگ سامنے آئے کئی دفعہ ویکھیا اور اس دے دل دے اندر ایک خواہش پیدا ہو گئی کہ اس بوڑھے نو اگر ختم کر دیتا جاوے تے پھر اے محل بھی میرے قبضے جا سکتا ہے اور اس دی ہر چیز تے میں قبضہ کر لواں گا۔ اس نے اس بوڑھے تے حملہ کر دیتا اور جدوں حملہ کیتا سامنے وہ بابا مقابلہ کرنے لگا اور بابا اس نو کئی بار اٹھا کے زمین تے مارے، کئی باری جدوں گرایا تے یہودی حیران ہو گیا کہ میں نوجوان اور اے بزرگ آدمی تے وجہ کی ہے۔ ویکھیا کہ وہ بزرگ اپنے نبا نو ہلاندا ہے تے یہودی پوچھن لگا بابا جی اے دسو جدو تسی میرے نال مقابلہ کر دیو تے کوئی چیز پڑھنی شروع کر دین دیو کی پڑھ دیو؟ بابے نے آکھا کہ میں صرف بسم اللہ پڑھدا۔ جدو اس نے بسم اللہ دی اے عظمت ویکھی تے کلمہ پڑھ کے مسلمان ہو گیا۔ آکھن لگا جس دین دی صرف بسم اللہ دے وچ اتنی طاقت ہے، اللہ نے پورے دین دے اندر کتنا مقام عطا کیتا ہوئے گا، اور کلمہ پڑھ کے مسلمان ہو گیا۔ اور تاریخ دمشق دے اندر محدثین فرماتے ہیں کہ حضرت عمر دے دور دے اندر عورتاں تے مرد کٹھے نماز پڑھتے ہیں، اور ایک حسین و جمیل عورت حضرت عمر دے پیچھے نماز واسطے آمدی ہے۔ ایک نوجوان اس دے رستے تے کھڑا ہو جامنا، رستے دے وچ انہوں روکنا، آکھنا کہ میں تیرے نال بڑا پیار کرنا، بڑی محبت کرنا۔ ایک دن اس عورت نے آکھیا کہ میرے واسطے کی کرنا ہے؟ آکھن لگا جو کمیں میں کر سکنا۔ ہن وہ نوجوان عورت آکھن لگی میں کوئی زیادہ امتحان نہیں لیندی، بس اتنا کر کہ 40 دن حضرت عمر دے پیچھے نماز پڑھ، جدوں 40 دن مکمل ہو جان گے تینوں رستے تے نہیں کھڑا ہونا پائے گا بلکہ میں خود تیرے رستے تے کھڑی ہوواں گی۔ اس نے آکھے تے مشکل کام بھی کوئی نہیں، نماز میں 40 دن پڑھ لواں گا۔ نماز پڑھنی شروع کر دی تھی۔ جدو 40 دن مکمل ہوئے، 41 دن نماز پڑھ کے واپس آیا، ہن وہ عورت رستے تے کھڑی ہے۔ اس نے اس عورت نظر اٹھا کے نہیں ویکھیا بلکہ نظریں جھکائیاں ہوئیاں نے۔ جدوں کولو گزریا نے تو اس پیچھوں قمیض پکڑ لئی، قمیض پھڑ کے آکھیا بڑے محبت دے دعوے کردا ہوں، آج نظریں جھکا کے جا رہے ہیں، نظر اٹھا کے ویکھیا تک نہیں۔ آکھن لگا پہلے میں پتہ کوئی نہیں، میں حضرت عمر دے پیچھے نماز پڑھیے، اس نے میرے دل دا کنیکشن ڈائریکٹ رابطے نال جوڑ دیتا ہے۔ ہن دنیا دی کوئی خواہش میرے دل دے اندر رہی بھی کوئی نہیں، اس واسطے تیرے نظراں اٹھا کے نہیں ویکھیا۔ پتہ چلیا جڑا بندہ صحیح طریقے دے نال نماز ادا کردا ہے پھر خالق کائنات ایسا مقام عطا کر دیندا ہے کہ ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر، پھر او برائیاں تو بچ جاندا ہے۔ اور نماز نور ہے، فرمایا کہ نماز جڑا بندہ صحیح طریقے دے نال ادا کردا ہے پھر او نور دیاں روشنیاں اس دے سامنے اس طرح ہوندیاں نے کہ جس طرح انسان روشنی دے اندر رستہ ویکھدا ہے، اسی طرح نماز اس نو سیدھے رستے تے چلا دیندی ہے، برائیاں تو محفوظ ہو جاندا ہے۔ اور میرے کریم آقا علیہ السلام دے غلامانوں تے مقام عطا ہوئے کہ جڑا بندہ ایک لفظ قرآن دا پڑھے پھر نماز دی حالت دے اندر قرات کرے کہ اللہ رب العزت اتنا مقام عطا کر دے کہ وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَانصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ جب قرآن پڑھا جائے تو پھر رحمتاں دا نزول ہوندا ہے کہ جدوں اللہ دی بارگاہ دے اندر کھڑے ہو کے انسان نماز دی حالت دے اندر قرات کرے پھر اللہ رب العزت کتنا مقام عطا کر دے، لیکن شرط ہے کہ محبت رسول بھی دل دے اندر ہوئے، ادب بھی ہوئے، احترام بھی ہوئے تے پھر اے مقام مل دے۔ کیونکہ سلطان العارفین عارفان دے سلطان آپ فرمان دینے کہ جڑا انسان صرف کلا علم پڑھے تے ادب دل دے اندر نہ ہوئے اس نو کوئی شے حاصل نہیں ہوندی۔ آپ فرمان دینے کہ علم پڑھیاں جوہر نہیں بن دے، جڑے ہومن ذات کمینے ہو
उतलों कदी सोना नहीं बनदा भावें जड़िए लख नगीने हो शोम कोलों कदी दाद नहीं मिलदी भावें होवन लख खजीने हो बेअदबा निजात नहीं मेरा कामिल बाहो भावें मरिए विच मदीने हो सुल्तान आरिफीन आरफां दे सुल्तान फरमांदे ने कि अदब तू जड़ा इंसान खाली है उस दे धक्के एवें जांदे ने अगर वो सजदे दे अंदर पूरी पूरी रात गुजार देवे सारा दिन तिलावत करदियां गुजार देवे लेकिन हजूर अलैहिस्सलातु वस्सलाम दी मुहब्बत दिल दे अंदर ना होवे कोई चीज हासिल नहीं। आप फरमांदे ने कि बेअदबा निजात ना हासिल मेरा कामिल बाहो भावें मरिए विच मदीने हो। और जड़ा बंदा मुहब्बत दे नाल कुरान दी तिलावत करे ते फिर नमाज दी हालत दे अंदर अल्लाह रब्बुल इज्जत उसनों इतना मकाम अता कर दे कि अल्लाह रब्बुल इज्जत ने कुरान करीम ऐसी मुक़द्दस किताब है कि जिस दे बारे खालिक कायनात ने कुरान करीम दे अंदर ऐलान फरमा दिता इन्ना नहनु नज़्ज़लना पे मैं इस कुरान नो उतारन वाला भी खुद हाँ और इसकी हिफाजत करन वाला भी खुद हाँ। और ऐसी मुक़द्दस किताब है कि मेरे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम दे गुलाम जदों मुहब्बत दे नाल पढ़न फिर एक लफ्ज़ दे बदले 10 नेकियां मिलदियां ने। जदों इंसान लगातार तिलावत शुरू कर देंदा है फिर रहमतां दा नज़ूल होंदा है। और ऐसी मुक़द्दस किताब है कि अगर जितनियां भी किताबां आईयां ने जितने भी सहीफे आए ने किसी को सवाल किया जावे वो सवाल का जवाब नहीं दे सकती लेकिन किताब कुरान करीम ऐसी किताब है कि हर एक सवाल का जवाब दे सकती है। अगर कुरान दे को पूछा जाए ऐ कुरान तो कहाँ से आया है तो कुरान बोल के दस रहे है तंज़ीलुम मिर रब्बिल आलमीन मैं रब्बुल आलमीन दी बारगाह दे विचों आया जदों कुरान दे कोलों सवाल कीता है ऐ कुरान दस ते सही तैनूं ले आवन वाला कौन है तो कुरान दस रहे है कि मैनू कुरान नूं ले आवन वाला सैयदुल मलाइका कुरान नूं ले आवन वाला ओ मुक़द्दस फरिश्ता जिब्राइल है। अगर कुरान दे कोलों सवाल कीता जावे ऐ कुरान दस ते सही किस हस्ती ते नाजिल होए किस नबी ते नाजिल होए कुरान कह रहा है नुज़्ज़िल अला मुहम्मद मैं मुहम्मद अरबी ते नाजिल होया। अगर कुरान तू सवाल कीता जावे है कुरान दस ते सही किस महीने दे अंदर नाजिल होए कुरान कह रहा है इन्ना अंज़लनाहु। अगर सवाल किया जावे किस महीने दे अंदर नाजिल होए कुरान दस रहे शहरु रमज़ान अल्लज़ी उन्ज़िला फ़ीहिल कुरान मैं रमज़ान अल मुबारक दे महीने दे अंदर नाजिल होया। अगर कुरान दे कोलों सवाल किया जावे ए कुरान किस रात तो नाजिल होए कुरान कह रहा है इन्ना अनज़लनाहु फ़ी लैलतिल क़द्र मैं उस रात तो नाजिल होया जड़ी 1000 रातां तो अफजल है 1000 रातां तो शान वाली है। ओ मुकद्दस रात जिसनु मैं नाज़िल आया उसनु अल्लाह रब्बुल इज्जत ने इतना मकाम अता कीता है 1000 रातां तो बेहतर है। और पता चलिया कि जिस महीने दे अंदर कुरान नाज़िल होए और रमज़ान अल मुबारक दा महीना तमाम महीने तो अफजल है तमाम महीने तो शान वाला है। जिस रात नु कुरान नाज़िल होया ओ लैलतुल
قدر دی رات تمام راتاں تو شان والی ہے، اور جڑا فرشتہ قرآن نو لیاون والا ہے او سید الملائکہ تمام فرشتیاں تو شان والا ہے، اور جس رحمت للعالمین تے اللہ رب العزت نے قرآن نازل فرمایا ہے، فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین۔ سانو تے اللہ نے بڑے اچھے مقدر عطا کیتے نے کہ اپنے محبوب دا امتی بنایا ہے، اور پھر جنہاں نے حضور علیہ السلام دے فرمان نو منیا ہے، حضور علیہ السلام دے فرمان نو من کے حضور علیہ السلام دی محبت دل دے اندر رکھ کے قرآن نو پڑھے ہے، انہاں نو اے مقام عطا کیتا ہے اللہ نے کہ اگر کوئی باپ اپنے بیٹے نو قرآن پڑھائے اس کو بھی اجر ملے گا، بیٹی ماں کو قرآن پڑھائے اس کو بھی اجر ملے گا، ماں بیٹی نو قرآن پڑھائے اس کو بھی اجر ملے گا۔ صرف اے نہیں کہ کوئی قاری کسی بچے نو قرآن پڑھائے تو اس نو اجر ملے گا، نا میرے کریم آقا علیہ السلام نے فرمایا اگر باپ بیٹے نو قرآن پڑھائے اس نو بھی اجر ملے گا، بیٹا باپ نو قرآن پڑھائے اس نو بھی اجر ملے گا، ماں بیٹی نو قرآن پڑھائے اس نو بھی اجر ملے گا۔ اور دوستو او صحابہ کتنے مقدرہ والے نے، کتنے نصیبہ والے نے جنہاں نے میرے کریم آقا علیہ السلام دی بارگاہ دے اندر بیٹھ کے قرآن نو سکھے، قرآن نو سمجھے، اتنے قرآن نو سمجھ دینے، اتنے قرآن تے عمل کر دینے۔ ایک صحابی رسول فرما دینے اگر میرے اونٹ دی مہار گم ہو جائے میں اونٹ دی مہار ڈھونڈن واسطے کدے اور دے نہیں جاواں گا بلکہ قرآن دے کو لو پوچھ لواں گا۔ وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر ہم خار ہوئے، تارک قرآن ہو کر درس قرآن اگر ہم نے نہ بھلایا ہوتا، یہ زمانہ نہ زمانے نے دکھایا ہوتا۔ دعائے خالق کائنات میری اس مختصر حاضرینوں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء اہل سنت۔